علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسن۔ تساں ویہدے پئے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ اٹھ تے الو دی یاری لگ گئی۔ اٹھ نوں اک دن پیاس لگی ہے بڑی تے الو نوں آہدا، مینوں پانی پلا۔ الو آہدا، میں تینوں پانی تے پلا دیواں، پانی دے بدلے توں میرا کی کم کرسیں؟ اٹھ آکھیا، کی ہن پانی دے بدلے میں تیرا کم کرنا ہے؟ الو آکھیا، میرا دل بڑا کر رہیا گوشت کھان تے۔ اٹھ آکھیا، کوئی نہیں مسئلہ، گوشت کھلا لواں گے۔ ٹھیک آ۔ اس آکھیا، وعدہ پکا ہو گیا، گوشت میں تینوں کھویساں، توں مینوں پہلے پانی پیوا۔ او جناب، اس پانی پوایا، اگوں سویر ہو گئی، الو آیا اٹھ کول، میں گوشت کھانا، تیرے نال گل ہوئی آہی۔ اس آکھیا، ٹھیک ہے، توں کھا گوشت۔ اس آکھیا، توں کدا کھانا؟ اس آکھیا، میں گوشت زبان دا کھانا۔ اٹھ آکھیا، بے تے گل کوئی نہ ہوئی ڈن، با توں زبان دی گوشت کھانا، جسم پورے تے کوئی ہور توں کھا لے کسے جگہ دا گوشت۔ انہاں دی آپس چ بحث ہون لگ پئی، اٹھ کوئی نہ منا۔ اٹھ آکھیا، زبان دا گوشت میں وی نہیں کھان دینا، جے کھانی تے جسم دے ہور ہی کسے جگہ دا کھا لے۔ او آکھیا، کھانا تے میں زبان دے گوشت کھانا۔ ہلا اٹھ آکھیا، تیرے کول گواہ ہے، کوئی ثبوت ہے بئی میں تیرے نال ایہہ گل کیتی ہے، توں گوشت زبان دا کھا لویں، توں مینوں پانی پلا؟ اس آکھیا، ہاں، میرے کول ہے گواہ۔ اس آکھیا، کون؟ اس آکھیا، میں لے آؤنا۔ او کچھوا گیا، گدڑا دا با، توں میری گواہی دینی آ، میں کول گیا، اٹھ ایہہ گل کیتی آ با توں مینوں پانی پلا، توں میری زبان دا گوشت کھا لویں۔ لے او گدڑا لے کے آ گیا۔ ہاں، اس آکھیا گدڑا با، میں کول گیا، توں ایہہ گل کیتی ہے، توں پانی مینوں پلا، اوہدے بدلے توں اپنا گوشت کھا لویں میری زبان دا۔ اس آکھیا، ٹھیک۔ اٹھ مطمئن ہو گیا زبان دا گوشت کھواون تے۔ تے اس آکھیا، او گدڑ نوں، توں وی گوشت کھانا؟ اس آکھیا، میں وی کھا لیساں۔ اس آکھیا، توں کس شے دا پسند کردا؟ اس آکھیا، میں وی زبان دی، مینوں پسند آ۔ کچھوے نوں آہدا، پہلوں گدڑاں نوں کھواواں یا توں کھانا؟ کچھوا آہدا، پہل گدڑاں نوں کھوا۔ گدڑاں نوں شوق آہی۔ او پہل گدڑاں نوں جیوں دھونی چیندا نا، دو ترے جھجھونے دیندا اٹھ، تے وت بھوئیں تے سٹدا ہے، وت چا لیندا ہے۔ تے گدڑ آہدا، بس میں تے رج لیا، تے ہن توں کچھوے نوں کھوا، اینوں بڑی شوق آہی۔ نہیں، نہیں، او آہدا، نہیں، اج توں ساڈا مہمان، اج تینوں صحیح رجا پجا گھلنا، اٹھ آہدا ہے۔ تے او وت کچھوے دا ویندا، کچھوا آہدا، نہیں، میں تاں ویکھ کے رج لیا تے میرا نکا جیہا پیٹ آ، میں نہیں کھاندا۔ کچھوا بھج وگدا۔ گدڑ جیہڑا، اس آکھیا بئی جیہڑے بندے انہاں نوں ترکھے بندے نیں، نہ پتہ ہوندا، گواہیاں دے لیندے نیں۔ گل دا پہل پک کرنا چاہیدا ہے۔